السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی جان اے مفتی کی کیا ہے؟ مفتی محبوب صاحب، مفتی محمد شعیب صاحب اے عالم دین جرا سارے کولو پہنچے بڑے سارے اوکھے وقت دے ویلے ایان کراں کہ ساڈا سہارا بنے۔ اللہ پاک انہاں لوکاں جڑے سارے نال مدد پائے کرن دین، خاص کر یہ مفتی محمد شعیب صاحب ہو رہی اے مدد پائے کرن دین اور انہیں دی ٹیم اللہ پاک انہیں کو جزائے خیر دے وے۔ انہیں آن کراں کہ ساڈے سر دے اوتے ہاتھ رکھے، اے تمبو ٹینٹ وغیرہ سب انہیں دی مہربانی نال ساکو مہیا تھی گئے۔ اساں انہیں جے بالے بچے کو دعا کرن دے ہیں تے اللہ پاک انہیں دا اے جرا تھکاوٹ اے پہ چکڑے دے وچ کیچڑ دے وچ ٹور ٹور کراں کھی آ کراں کھی پیر پیا دے 2-3 میل ٹور کراں کھی آئن۔ اللہ پاک انہیں دا اے تکلیف دا ثواب اجر و عظیم عطا فرماوے، آمین۔